السلام علیکم دوستو، آج شاکر سائیں دی ایک خوبصورت غزل پیش کرے سن۔ غزل پیش خدمت ہے۔ تیڑے درداں دی لاج پالی ودے ہیں، تیڑے درداں دی لاج پالی ودے ہیں، تیڑیاں پارتاں ہیں سنبھالی ودے ہیں۔ تو بھاویں جو دولت حسن جی کٹا گئے، تو بھاویں جو دولت حسن دی کٹا گئے، اساں اج بھی تیرے سوالی ودے ہیں۔ تیرے کیتے جگ تو کرایا ہے خالی، تیرے کیتے جگ تو کرایا ہے خالی، رکھی دل دا خانہ او خالی ودے ہیں۔ ودا تو بھی اویں ہیں ڈبے دی کنڈ تے، ودا تو بھی اویں ہیں ڈبے دی کنڈ تے، اساں اویں کھاندے بھوالی ودے ہیں۔ نمازاں تے روزے دھوئیں دن بدن کو، نمازاں تے روزے دھوئیں دن بدن کو، اساں عشق دے نال اگھالی ودے ہیں۔ وفاواں دا رنگ دے کہ تیری جفا کو، وفاواں دا رنگ دے کے تیری جفا کو، زمانے کو شاکر لکھالی ودے ہیں۔